شہر دے نال نا اک جوگی دی جھگی سی تے اوہدے وچ، جھگی وچ جوگی رہندا سی۔ اوس جوگی دا پیشہ ای ایہہ سی بئی اوہنے سارا دن جنگل دے وچ پھرنا، اوتھوں سپ لبھنا، سپ لیان کے تے شہر دے وچ ویچنا۔ تے جیہڑا اوہدا روزگار دا جیہڑا وی کوئی آنی دوانی بننی، اوس دیہاڑی دی اوہنے گھر دا راشن لے جانا تے اپنے بیوی تے بچیاں نوں کھان نوں دے دینا۔ اوہدی بیوی جیہڑی سی اوہ دنیا دار سی۔ اوہدی ہمیشہ اپنے مرد نال ایہہ لڑائی رہندی سی کہ توں کوئی اچھا کاروبار کر، جیہدے وچ اپنا شہر چ کوئی مکان ہووے اچھا، اپنے مہنگے سکول چ بچے پڑھن، اک آپاں لگژری زندگی گزاریے امیر لوکاں والی۔ اوہ جیہڑا جوگی سی، اوہ اللہ لوک بندہ سی کوئی۔ اوہنے آکھنا، گل ایہہ وے بھلیے بئی جدوں اللہ پاک نے چاہیا نا، اودوں آپاں امیر ہونا وے۔ کدی محنت کرن نال بندہ امیر نہیں ہوندا۔ میرا کم اے صرف محنت کردا رہنا، باقی جدوں اللہ نے چاہیا اودوں میں امیر ہو جانا۔ گل کاہدی، ایسے طرح زندگی گزردی رہی۔ اک دن جوگی سپ پھڑن واسطے گیا۔ پورے دن چ اک ای سپ لبھا شام دے ٹائم، تے سپ اوویں زخمی ہووے۔ جوگی دے ذہن چ خیال آیا، خدا ترسی آئی۔ اوہنے سوچیا بئی اگر ایہنوں میں شہر چ لے کے جاواں گا نا، تے ایہدی مینوں کوئی اچھی قیمت وی نہیں ملنی، کسے نے لینا وی نہیں ایہنوں ایڈی جلدی۔ تے چل ہووے نا تے ایہنوں میں کوئی ملہم پٹی کر کے تے چھڈ دیاں۔ فیر اوہدے دل چ خیال وی آوے بئی بیوی تے اگے ای بڑی بے عزتی کردی سی، تے ہووے نا تے فیر دوبارہ بے عزتی کرے اگر کوئی چیز نہ لے کے گیا۔ گل کاہدی، دوواں پاسے سوچدیاں نے ذہن دے وچ اخیری اوس سپ نوں ملہم پٹی لا کے تے چھڈ دتا۔ گھر گیا، بیگم نے اوہی روٹین دے مطابق اوہدی جو وی بے عزتی کرنی سی کیتی کوتی۔ لیکن اوہنے نا اگلے دن فیر آ گیا، اوسے طرح ای اپنی زندگی گزاردا رہیا۔ اک سال گزر گیا فیر اوس سپ دی مرہم پٹی لائی توں بعد چ۔ اوسے غار دے اگے آن کے سپ نے بین وجائی تے اوہ سپ باہر نکلیا غار دے وچوں، تے جوگی نے وی پچھان لیا بئی اوہی سپ اے سفید کلر دا، جیہنوں میں مرہم پٹی کیتی سی۔ تے سپ نے وی پچھان لیا بئی اوہی جوگی اے جیہنے میری زندگی بچائی سی۔ جوگی نے پانی پا کے پیالے دے وچ تے سپ دے اگے رکھ دتا تے سپ نے پیتا۔ سپ خوش ہو گیا پانی پی کے، تے سپ نے اپنے منہ دے وچوں اک لعل کڈھ کے تے سٹ دتا۔ جوگی نے اوہ لعل چکیا، سپ نوں اوہنے نہ پھڑیا، سپ واپس اپنی غار چ چلا گیا۔ جوگی لعل لیا تے شہر چ آ گیا۔ شہر چ آن کے ویچیا لعل، کافی اوہدی قیمت ملی۔ اوہدے نال اک مکان شہر دے وچ جوگی نے لے لیا۔ دوسرا سال ہویا، فیر ایسے طرح جوگی نوں سپ ملیا، اوہنے فیر اک لعل دتا۔ جدوں تیسرے سال جوگی گیا نا، سال بعد لعل دیندا سی سپ اوہنوں۔ تیسرے سال گیا تے اپنا پتر نال لے گیا جوگی دے جیہڑا نا اوہنوں سپ دے کول، تے جا کے اوہنوں تعارف کروایا بئی ایہہ میرا پتر اے، میں بیمار رہنا واں، ہو سکدا اگانہہ میں نہ آواں، میرا پتر آیا کردا، ایہنوں لعل دے دیا کریں۔ سپ جیہڑا اوہنے وی آمادگی دے وچ سر ہلا دتا ہاں چ بئی رضامند ہو گیا بئی ٹھیک، ایہنوں میں لعل دے دیا کراں گا۔ جدوں چوتھا سال ہویا تے اوہ جیہڑا جوگی دا پتر گیا لعل لین واسطے، سپ تے بین وجائی، سپ آیا باہر، اوہنے لعل کڈھیا تے جوگی دا پتر بے ایمان ہو گیا۔ اوہنے آکھیا، جتھے سپ رہندا نا، اوتھے ضرور ہور وی کوئی ستاں بادشاہیاں دا خزانہ ہوئے دا۔ میں سارا خزانہ حاصل کرنا، زندگی چ اکو واری امیر ہو جانے آں۔ سپ ٹر پیا، جوگی دا بچہ وی پچھے پچھے ٹر پیا۔ جدوں سپ اپنی غار چ وڑن لگا نا، تے اوہ جوگی نے کہاڑی ماری تے سپ دی پچھوں پوچھل وڈھی گئی تے سپ مرنوں بچ گیا۔ سپ پچھاں پلٹا ماریا، مار کے تے اوہنوں ڈنگ مار دتا جوگی دے بچے نوں، تے اوہ بچہ اوتھے ای بے ہوش ہو کے تے مر گیا۔ ہن جوگی گھر بیٹھا اڈیکدا رہیا بئی میرا پتر نہیں آیا۔ رات لنگھ گئی، صبح لبھن لگ پیا، لبھدا لبھدا آیا تے پتر اوتھے مریا پیا سی۔ جوگی رون لگ پیا۔ سپ غار چوں باہر نکلیا تے سپ نوں ویکھ کے آہندا، واقعی گل کسے سچی آکھی سی بئی سپاں دے پتر متر نہیں بندے، بھاویں چولیاں ددھ پیائیے۔ توں سپ سیں، توں اپنی فطرت وکھائی اے، توں واقعی بے وفا ویں۔ سپ نے آکھیا، گل ایہہ بئی میں واقعی، ساڈی نسل بے وفا، الزام لگا اے جو وی اے، لیکن انسان وی تے بے وفا اے نا۔ توں میرے نال وفا کیتی سی تے میں وی تیرے نال وفا کر رہیا ساں۔ میری پچھاں پوچھل پرت کے ویکھ، تیرے پتر نے مینوں مارن واسطے کی کجھ کیتا وے۔ تساں انسان وی تے اپنی فطرت وکھاندے جے نا، جتھے تھالی چ کھاندے جے اوتھے ای شیخ کردے جے۔ میرا کھا رہے سی، تسیں اک اچھی زندگی گزار رہے سی۔ میں جدوں تہانوں روٹین دے مطابق دے رہیا ساں لعل، مینوں مارن دی کیہڑی ضرورت سی؟ گل دسن دی ایہہ وے بئی انسان اشرف المخلوقات اے، سپ اک عام مخلوقاں دے وچوں مخلوق اے، لیکن سپ وی اپنی وفا توں باز نہیں آؤندا، بے وفائی کرن توں۔ جتھے وفا کرو، اوتھے بے وفائی سپ ضرور کردا اے۔ تے انسان وی ایسے طرح ای، انساناں دے وی انسانی شکل دے وچ وی سپ وڑے ہوئے نیں۔ ایہہ وی جتھے کھاندے نیں، اوسے تھالی دے وچ شیخ کردے نیں۔ جیہڑے انسانی شکل دے وچ سپ نیں، ایہناں کولوں بچ کے رہیا کرو ہمیشہ، تے کوشش کریا کرو ایہناں توں دور رہن دی، لاگے نہ لگیو۔ مینوں امید اے تہانوں اج دی میری گل اچھی لگے دی۔ اگر اچھی لگی ہوئی تے شیئر ضرور کریو ایہنوں۔